اللہ تیرے نبی دی امت رول چلیے اللہ بڑے بڑے سفید بوجھ بھکاں کٹ دینے پہ مولا دعائیاں کوئی نہیں تے گھر تے آٹا کوئی نہیں اے میرے مولا تے کتے انصاف کوئی نہیں غریباں تے ظلم تے ستم کیتا ڈار ہے ایک ایک ہزار دی خاطر ہونا جناب والا بن دیتا جاندا ہے ڈنڈیاں تے سوٹیاں نال کٹیا جاندا ہے اللہ ہر غریب ماں ہر بیوہ ماں تیرے کولوں چولیاں چوک چوک ترلے لے رہی ہے اللہ یتیم بچی تے بچہ تے غریب تیرے کولوں ترلے لے رہے مولا حکمران تانوں نہیں چاہیے اے ہو جے لوگ نہیں چاہیے مولا سانو عمر جیسا حکمران عطا فرما میرے پیغمبر دا عمر سفر کردا ہے پیا بیت المقدس نو فتح کر لیا ہے چلدیاں تے راہ وچ واریاں لائیاں نے میرے عمر نے اللہ لا غلام نالے فرمایا غلام کدی تو چلے گا مہار بڑھ کے تے کدی عمر چلے گا اللہ کیونکہ میرے پیغمبر نے فرمایا غلامانہ نرمی کریا کرو ملازمانہ نرمی کریا کرو تے در جناب کدی غلام چل دے پہ مہار پڑھ کے تے کدی وقت دا حکمران 22 لاکھ مربع میل بعض نے 24 لاکھ بھی لکھے ہے اللہ حضرت عمر چل دینے پہ اوے غلام اینج جناب والا اینج اونٹ دے سوارے لاہوریو دعا کریا کرو اللہ سانو عمر جیسا حکمران دے دے اللہ تیرے نبی دی عمر اللہ تیرے نبی دی امت رول چلیے اللہ بڑے بڑے سفید بوجھ بھکاں کٹ دینے پہ مولا دعائیاں کوئی نہیں تے گھر تے آٹا کوئی نہیں اے میرے مولا تے کتے انصاف کوئی نہیں غریباں تے ظلم تے ستم کیتا ڈار ہے ایک ایک ہزار دی خاطر ہونا جناب والا بن دیتا جاندا ہے ڈنڈیاں تے سوٹیاں نال کٹیا جاندا ہے اللہ ہر غریب ماں ہر بیوہ ماں تیرے کولوں چولیاں چوک چوک ترلے لے رہی ہے اللہ یتیم بچی تے بچہ تے غریب تیرے کولوں ترلے لے رہے مولا حکمران تانوں نہیں چاہیے اے ہو جے لوگ نہیں چاہیے مولا سانو عمر جیسا حکمران عطا فرما امیر المومنین عمر جیسا کو حکمران تے لیڈر عطا کر دے اللہ ہن بیت المقدس نیڑے وے ہوتے استقبال واسطے لوگ کھڑے ہوئے نے ہائے عمر میں تیری عظمت تو صدقے جاواں عمر میں تیرے وقار تو صدقے جاواں میرے عمر نے لباس پایا ہے جوانو عمر نے لباس پایا ہے 18 دے قریب ٹانکے لگے ہوئے نے میرے عمر دے بدن اور وقت دا حکمران اور میں کیڑا باقیہ جوانا تیرے سامنے عمر دا کھول کے بیان کرا اور عمر صدیقو عمر نے وفاواں دی حد کر چڑھیے اور وفا پکڑن والا ثانی نہیں ملدا انہاں صحابہ ورگا ہائے عمر نے جناب والا اپنے بدن تے لباس پایا ہے تے تقوی والا پایا ہویا ٹانکے لگی ہوئے نے اللہ لوگ استقبال لینے تے در ہن واری عمر دی مہار پھڑ کے چلن دیے غلام دی واری سواری تے بہن دیے این نیڑے ہوئے نا تے غلام آتے یا امیر المومنین مینوں تھلے لا دیو تسی سوار ہو جاؤ این پلٹ کے ویکھیا ہوئے گا میرے عمر نے فرماندے نو کیوں گل کی ہے امیر المومنین اسی ہن نیڑے پہنچ گئے ہاں تہاڈی عظمت سے فرق پہ جائے گا تے میرے عمر نے فرمایا او غلام کیویں دیاں گلاں پہ کرنا ہے بھلا کیویں میری عظمت سے فرق پہ سکدا ہے میں کوئی لوکاں نوں وکھان لئی میں کرنا پیا میں تے اپنے مولا لئی کرنا پیا تے مولا نوں عمر دے اندر دا بڑی چنگی طرح پتہ ہے تھوڑا جہا نیڑے ہوئے تے چند ساتھی اگوں آ گئے نے
حضرت عمر دے لاگے آئے ویکھیا کپڑے لباس پائے نے تے ٹانکے لگے ہوئے نے فرماندے نے امیر المومنین لباس بدلو اے لو لباس اے پہن لو تہاڈا ایتھے پڑا نام تے روک تے دب دبائے امیر المومنین تساں پھٹا پرانا کرتا پہنے ہوئے ہیں امیر المومنین جے تسی اس کرتے چ گئے تے عزت چ فرق پائے گا کی آکھن گے عیسائی حکمران مسلمانہ دا عمر تے جج دا کپڑا بھی نہیں پایا میرے عمر نے اس ویل اور برینڈ پا کے فقر کر کے تے غریباں تو نفرت کرن والا بندہ سنے ذرا ہم سب کچھ لباس نو سمجھن والا بندہ سنے ذرا جڑا فخر والا دکھلاوے والا لباس پہندا ہے تکبر والا وہ بھی سنے کان کھول کے ذرا حضرت عمر فرماندے نے لے جاؤ پر میں نہیں ہے پڑا امیر المومنین مسلمانہ دے حکمرانوں عزت سے فرق پہ جائے گا فرمایا ہے اور پڑا ہو جاؤ عمر نے نہ کپڑیاں تے لباساں دی وجہ تو عزت نہیں پائی عمر تے بکریاں چران والا ایک چرواہا سی عمر نے عزت پائی ہے اسلام دی وجہ تو محمد پاک دی سنت تے چلن دی وجہ تو عزت پائی ہے عمر جائے گا تے ایسے لباس جائے گا کیونکہ میں اپنے آقا نو ویکھیا ہے نبی پاک نے بھی لباس پایا ہوندا سی تے ٹانکے لگے ہوندے سن پوند لگے ہوندے سن اللہ اللہ فرمایا میں انجی جاواں گا اے میرا امیر المومنین عمر گیا ہے تے اسے لباس سے گیا ہے اینو آندے نہیں تقوی اینو آندے نہیں پرہیزگاری او انج دا لباس تقوی والا پہن